حضرت ابو بکر نکلتے ہیں، حضرت حسن بچیاں نہ کھیڑتے ہیں پے، میرے ابو بکر نے اس طرح کر کے حضرت حسن نو کندھیاں تے چک لیا، حضرت علی ویندے نے پے، فرمایا علی گل وے میں جنوں کندھیاں تے چکیا اے نبی تے مشابہ وے، تیرے مشابہ نہیں، حسن نبی نہ ملتا علی تیرے نال نہیں ملتا۔ میں کیا حسن تیریاں عظمتاں تو جگ وار دیاں، اے ویکھنا ذرا کدی تیری سواری آمینہ دا لال بندا ہے، کدی تیری سواری ابو بکر صدیق بندا ہے۔ میں قربان جاواں نبی دی سواری صدیق بنیا ہے، نبی دی سواری براق بنیا ہے، کدی نبی دی سواری حلیمہ دی ڈاچی بنی ہے۔ وہ کنا خوش قسمت ہے مدینے دیاں گلیاں نے، سبحان اللہ سبحان اللہ، کندے میرے نبی دے نے اتے حضرت حسن بیٹھا ہے، کنی عظمت والا۔ حضرت ابو بکر صدیق آندے نے حسن تو کنی قسمت والا ہے، کدی گارے سور تے چڑھیا تے سواری تیرے نانے دی میں بنیا، کدی انہاں کندیاں تے تیرا نانا سوار ہوندا رہیا۔ آج نہیں ویندے گھوڑے دی پوجا کردا ہے، گھوڑے دے تھلیوں دی لنگدا اُتے نہیں بہندا۔ میں کیوں؟ اے جی حضرت حسین نبی دا نواسا سوار ہویا، میں کیا آجے نبی دا نواسا گھوڑے تے نہیں گیا اونٹ تے گیا، پہلے ہی جھوٹ ہے۔ چل میں مان لینا جیڑے گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا ہے یہ گھوڑا نہیں، وہ دی نسل چو ہوئے گا، یا مان لینے جس گھوڑے تے نبی دا نواسا سوار ہویا ہے او دا ادب کرنا احترام کرنا وہ تے اتے نہیں پہندا تھلیوں دی ننگنا تے جدے کندیاں تے نبی خود سوار ہویا انہوں گالاں کرنا، بول دے نہیں۔ حضرت علی نو کسی نے پوچھا نا سب تو زیادہ عالم کون ہے؟ حضرت علی آندے نے زمین دی دھرتی تے سب تو بڑا عالم ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی۔ پوچھے علی کیویں؟ فرمایا صدیق سب تو بڑا عالم نہ ہوندا کدی نبی انہوں اپنے مسلح تے کھڑا نہ کردا۔ پھر پوچھیا علی دس دنیا دا سب تو بڑا بہادر کون ہے؟ فرمایا وہ بھی ابو بکر ہے۔ کون ہے؟ فرمایا علی دی کی دلیل ہے؟ فرمایا جیڑا وزن نبوت دا فرشتیاں دا جبریل سردار نہیں چک سکیا او وزن میرا صدیق چک کے گارے سورج پہنچ گیا ہے۔ یہ دا مطلب ہے جیڑا نبوت دا وزن اٹھائے ہو دے تو بڑا بہادر کائنات ہو ہی نہیں سکتا۔ میرے بھائی نبی دے نواسیانہ محبت میرے نبی دی سنت ہے، اجی بولو کی ہے میرے نبی دی، میرے نبی دی سنت ہے، نبی دا طریقہ ہے۔ اے دیکھ لے ایتھے ابو بکر حسن نو کندھیاں تے چک کے مدینے دی گلیاں چ لگا پھردا ہے تے کتے میں نظر ماری حضرت عمر بن خطاب دی خلافت دا دور ہے، وظیفے مقرر ہو رہے نے، ہائے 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 جیڑے بدری نے صحابی نے انہاں دا وظیفہ 5000 تے جیڑے انہاں تو علاوہ نے انہاں دا وظیفہ 2500 درہم ہے۔ حضرت حسن تے حضرت حسین دا وظیفہ حضرت عمر نے 5000 درہم لگا دیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر آندے نے ابو جی ایک ہی گل، حسن بھی بدر چ نہیں گیا حسین بھی بدر چ نہیں گیا، انہاں دا وظیفہ بدریاں دے برابر تے اپنے پتر دا وظیفہ 2500 لا دیتا جے۔ میرے عمر آندے نے او پتر عبداللہ تو انہاں دے مقابلے کیوں کرنا ہے؟ مینوں حسن دے نانے ورگا نانا منو حسن دے نانے ورگی نانی تے وخا، منو حسین دی ماں ورگی ماں تے وخا، منو حسین دے بابے ورگا بابا تے وخا،
مینوں حسن حسین دے نانے ورگی نانی نانے ورگی نانے ورگا نانا وکھا تے نانی ورگی نانی وکھا، تو پتر انہاں دا مقابلہ نہیں کر سکدا۔ اے تے نبی دے او دو پھل نے جنہاں نوں آمینہ دا لال دنیا چ سونگدا رہیا ہے۔ میرے بھائی اگے آنا تینوں دسنا چاہنا وا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک میٹنگ دے اندر بیٹھے نے تے حضرت عبداللہ بن عمر آندے نے میرے پترا باہر ہی بہ جا، اندر کوئی اہم مجلس ہے۔ تے بعد دے اندر ویکھیا حضرت حسین بھی آ گئے نے، حضرت عبداللہ بن عمر نے اوتھے ہی روک دیتا ہے حضرت حسین نو، فرمایا ابا جی نے منع کیتا اندر نہیں آنا۔ حضرت حسین بھی بہ جاندے نے، دروازہ کھلدا ہے، میرے عمر دی نظر حسین تے پہ جاندی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسین نو کی آندے نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، حسین تسی باہر کیوں بیٹھے ہو، اندر آؤ۔ میں جی آیا سا تھانوں ملن واسطے، مینوں عبداللہ بن عمر نے روک دیتا ہے کہ بہ جا، ابا جی نے منع کیتا ہے۔ فرمایا حسین اے پابندیاں سارے واسطے نے، اے پابندیاں میرے بیٹیاں واسطے نے، میں تیرے واسطے کوئی پابندی نہیں۔ اج تو بعد جدوں بھی آئے تو ڈائریکٹ اندر آنا ہے، دروازے تے بہنا نہیں۔ ایک دن نا حضرت عبداللہ بن عمر دے نال حضرت حسین دی کو گل بات ہو گئی تے فرمایا تُہی تے میرے نانے دے غلام ہو، نانے دے سیر و علام النبلاء علامہ صاحبی نے لکھیا ہے عبداللہ بن عمر نے جدو غلام کیا نا تُہی میرے نانے دے غلام ہو، تے عبداللہ بن عمر نو غصہ لگا، آن کے باپ عبداللہ بن حضرت عمر نو کہیں، حضرت عمر نو کہیں ابا جی آج میری حسین نہ گل ہو گئی، انہیں کیا تسی نانے سا میرے نانے دے غلام ہو؟ فرمایا کتھے وے حسین، منو ذرا ملا تے صحیح۔ ملے، فرمایا حسین اسی تیرے نانے دے غلام ہاں؟ فرمایا ہاں۔ فرمایا منو ایک چٹ تے لکھ دے۔ فرمایا منو ایک چٹ تے لکھ دے، میں تیرے نانے دا غلام ہوں، جدوں میں قبر چ جاواں گا فرشتے آن گے۔ فرمایا فرشتیو میرا حساب لین دی ضرورت نہیں، مینوں نبی دے نواسے حضرت حسین نے لکھ دیتا ہے کہ تو نانے دا غلام ہے۔ میرے بھائی حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی، ایک اور حدیث سن لو، میں کیڑی حدیث پالا بن کے میرے سامنے کھڑیاں نے۔ حضرت حسن نو آمینہ دلال نے پھڑیا، چل بھائی حسین نو پھڑ، کشتی کران لگے نا جی میں ہی بچیاں نو آنے چل پھڑ بھائی، آقا بار بار آندے نے حسن پھڑدا کیوں نہیں؟ حسن پھڑ۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے محبوب جی حسن نو کہی جاندے ہو حسین نو کیوں نہیں آندے؟ فرمایا فاطمہ دوجے پاسے جبریل کھڑا ہے، وہ حسین نو ابھار رہا ہے، میں اس پاسے حسن نو ابھار رہا، جبریل حسین دی وکالت کردا ہے، میں محمد حسن دی وکالت کر رہا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئیے ذرا غور کیجئے نا، ایک دن جگاں دے پیر جا رہے نے تے فاطمہ دے گھر دے اگوں دی ننگے حافظ الحدیث امام المحدثین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جگاں دے پیر دے نال ہاں، آقا علیہ السلام جا رہے نے، سبحان اللہ تے اندر حسن تے حسین دے رون دی آواز آ رہی ہے۔ فرمایا فاطمہ یہ دوویں روندے کیوں نے؟ انہاں دا رونا مینوں تڑپا دیندا ہے، انہاں دا رونا مینوں پریشان کر دیندا ہے۔ ابا جی پانی کوئی نہیں، پانی ختم ہویا ہے، انہاں دعاں نو پیاس لگی ہے تے بیرے عثمان بڑی دور ہے، میرے کولوں پانی نہیں لے آندا گیا۔ آقا بہ جاندے نے، فرمایا حسن نو پھڑا نا، اور لاہوریو حضرت حسن نو آمینہ دے لال نے چکیا تے اپنی زبان نبوت حسن دے منہ چ پا دیتی ہے۔ حسن چوسی جا رہے نے زبان نبوت نو،
میرا حسن چوسی جا رہا ہے تے پیاس بجھ جاندی ہے. فرمایا حسین نو پھڑا دے. حضرت حسین نو پھڑایا. میرے نبی نے اپنی زبان نبوت حسین دے منہ چ بھی پا دیتی ہے. آ ویکھ لے لاہوریا میں انہاں نواسیاں نہ پیار کیوں نہ کراں, انہاں نہ میں محبت کیوں نہ کراں, انہاں نو پیاس لگ جائے تے نبی اپنی زبان نبوت انہاں دے منہ چ پا دے. آ نظر آگے چلا. سبحان اللہ سبحان اللہ. میرے آقا ممبر تے جمعہ پڑھا رہے نے. اس طرح کر کے دوویں نواسے آوندے نے. ایک سرخ رنگ دے جبے پائے نے. کدی میرا حسین سجے ڈگدا ہے, کدی میرا حسین کھبے ڈگدا ہے, کدی میرا حسن اگے ڈگدا ہے, کدی میرا حسن پیچھے ڈگدا ہے. مجمع عام ہے تے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اپنے نواسیاں نو ڈگدیاں. میرے نبی جمعہ پڑھاندے ممبر تو تھلے اتر آوندے نے. ایک نو چک کے سجے موڈے نہ لا لیا, ایک نو سن چک کے کھبے موڈے نہ لا لیا. تے نال آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ. او دنیا والیو مال تے اولاد فتنہ ہے. تے میں تینوں ایک سوال کرنا چاہنا, جس نبی نو حسین دا گرنا برداشت نہیں, اس نبی نو کربلا دے میدان چ حسین دا کٹنا کیویں برداشت ہے؟ اجے بھی سمجھ نہیں آئی تے میرا دل کردا ہے میں تینوں ایک ہور حدیث سنا دیواں کتے رہ نہ جایا جے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت اسامہ بیان کر دینے. میں ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو جانا وا تے کسے کم واسطے گیا وا, کوئی کام سی ضروری تے میں آمینہ دلال نو ملن واسطے جانا. تے جگاں دے پیر نے ایویں کر کے چادر اتے لئی ہے تے چادر دے وچوں کوئی اوپری اوپری چیز نظر آوندی ہے. تے میں کہنا محبوب جی اے چادر دے اندر کی جے؟ میرے نبی نے چادر کھولی, ایک کچھ دے وچ میرا حسن ہے تے دوجے پاسے میرا حسین ہے. تے نبی علیہ السلام نے اتھے تاریخی الفاظ کہے ہاذان ابنایا وابنا ابنتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. عرشاں والیا میں نبی دعا کرنا وا, اللہ اکبر قادیاں دعاواں. اللہ میرے دونوں بیٹے نے, اللہ میری بیٹی دے بیٹے نے. عرشاں والیا میں محمد دعا کرنا وا, میں اینا نہ پیار کرنا, اللہ تو ہی اینا نہ پیار کر. سبحان سبحان اللہ, میں اینا دعا نواسیاں نہ پیار کرنا وا, اللہ تو ہی اینا نہ پیار کر. اگے آئیے نا جگاں دے پیر دے صحابی حضرت ابو ہریرہ بیان کر دینے. میں جگاں دے پیر دے نال ہاں, جدوں میں حسن حسین نو ویندا میریاں اکھاں تر ہو جاندیاں, کیونکہ میں نبی نو اینا نہ پیار کر دیاں اپنی اکھاں نہ ویکھیا سی. ایک دن آمینہ دلال جنازہ نماز پہ پڑھاندے نے. حضرت حسن تے حسین نبی دی کمر پاک تے چڑھے نے تے میرے نبی نے سجدہ ہی لمحہ کر دیتا ہے, یہ دوویں میری کمر تے کھیڑ دینے پہ. اور جنہ نواسیاں واسطے لاہوریو نبی اپنا سجدہ لمحہ کر دے. اللہ اکبر کبیرہ. تے میرے پیغمبر نے نماز تو فارغ ہوئے نے, اللہ اکبر. حسن ایس پاسے بہ گئے, حسین ایس پاسے گوچ بہ گئے تے نبی دی داڑھی نہ کھیڑنا شروع کر دیتا ہے. تے نبی علیہ السلام ایتھوں ہوٹا تو چوم دینے تے نال آندے نے اللہم انی احبہ فاحببہ واحب من یحبہ. عرشاں والیا میں انہاں نہ پیار کرنا, اللہ تو بھی اینا نہ پیار کر. تے جیڑا میرے حسن حسین نہ پیار کرے اللہ تو او دے نہ پیار کری. سبحان. اجے بھی نہیں سمجھے تے میں حضرت یعلا بن مرہ حدیث راوی نے جگاں دے پیر ایک دن نکل دے نے دعوت کھان واسطے تے ویکھیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ
حضرت حسین کھیڈ دینے پے بچے گلی دے اندر نا بچیاں نہ کھیڈن دے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اگے ہوئے فتقدم النبی صلی اللہ علیہ وسلم امام القومی وبسط یدیہ فجعل الغلام فرمایا یفر ہا ہنا وہا ہنا ویزاحقہ النبی صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام اگے ودے نے ایویں دوویں ہاتھ پھیلائے حضرت حسین پھڑ کے گوچ بٹھا لیا سبحان تے نبی علیہ السلام نے چمنا شروع کر دیندا ہے حضرت یالا بن مرہ کہندے نے میں سامنے وینا پیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنے ہتھاں نو پھلایا تے پھر پتہ کی آندے نے حسین منی وانا من حسین احب اللہ من احب حسینا حسین سبت من الاسباط اللہ حسین میرے وچوں ہیں میں حسین دے وچوں ہاں سبحان اللہ حسین میرے وچوں ہیں اللہ میں حسین دے وچوں ہاں اللہ میں حسین نہ محبت کرنا اللہ جڑا حسین نہ محبت کرے تو او دے نہ محبت کری جدے نہ حسین جڑا حسین نہ محبت کرے میں محمد بھی او دے نہ محبت کرنا سبتم من الاسباط اللہ یہ دوویں ہی میرے نواسے نے اجے بھی سمجھ نہیں آئی تے میرا دل کردا ہے میں تھانوں ایک اور حدیث سنا دیاں کتے رہ نہ جایا جے حضرت حسنین کریمین نبی علیہ السلام دے صحابی حضرت ابو بکرہ بیان کر دے میں حسنین کریمین نو جگاں دے پیر نے ویکھیا میں بھی دیکھیا آپ دی پشت دے اتے کھیر رہے نے تے نبی علیہ السلام نے پھڑ کے نا دعا نو تھلے لایا تے آپ نے سجدے چ اٹھے پھر آقا سجدے چ گئے پھر دوویں پشت تے چڑھ گئے صحابہ نے انہاں نو ڈانٹیا تے آقا فرماندے نے میرے نواسیاں نو ڈانٹو نہ انہاں تو میرے ماں باپ بھی قربان نے انہاں دعا نواسیاں تو میرے ماں باپ بھی قربان نے تے کتے آقا فرماندے نے من احبنی فلیحب ہذین جیڑا میرنا محبت کردا ہے او انہاں دعا نواسیاں نہ بھی محبت کرے گا سبحان جنوں میرنا پیار ہے نبی نے اپنے پیار دا معیار حسن حسین دی محبت نو قائم مقرر کر دیتا ہے جنوں میرنا پیار ہے وہ حسن حسین نہ بھی محبت کردا ہے من احب الحسن والحسین فقد احبنی جن نے حسن حسین نہ پیار کیتا ہے انہیں میں محمد نہ پیار کیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے میں آگے چلاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دعا نواسیاں نہ پیار کر دے محبت کر دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آندے نے لوگو ابو بکر دا فرمان ارکبو محمدن فی اہل بیتی واللہ لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی من قرابتی اور دنیا دے لوگوں سن لو محمد دے اہل بیت نہ پیار کریا کرو ابو بکر نو نبی دے اہل بیت نالوں اپنے اہل بیت افضل نہیں نبی علیہ السلام دعا نواسیاں نہ پیار کر دے آئیے پھر میں کیوں نہ کہہ دے وہاں حضرت حسن حضرت حسین کہہ دے رضی اللہ تعالی اچھی کہہ دے ہو رضی اللہ تعالی عنہ سبحان اللہ نبی علیہ السلام کی دے فرما رہے نے انہاں دعا تو میرے ماں باپ قربان سبحان اللہ اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے دوویں نواسے کائنات دا کوئی جوڑ نہیں انہاں دعاں دا کوئی توڑ نہیں تے پھر مینوں کہن دینا اللہ اکبر کبیرہ ہونٹ میرے آقا دینے چہرہ حسین دا
ہونٹ میرے آقا دے تے چہرہ حسین دا، نانے نال پیار بڑا گہرا ہے حسین دا، کہہ دیو سبحان اللہ۔ ہونٹ میرے آقا دے نے تے چہرہ حسین دا، نانے نال بڑا پیار گہرا ہے حسین دا، اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہے، ہاشمی خاندان شان کیسی ملی ہے، اچائے گرانہ اچائے ڈیرہ حسین دا، اچائے گرانہ تے اچائے ڈیرہ حسین دا، نانے نال ہونٹ میرے آقا دے نے تے چہرہ حسین دا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگو میرا دل میری روح میرا چین حسین منی و انا من الحسین، بچپن کتنا سنہرا ہے حسین دا، ہونٹ میرے آقا دے نے چہرہ حسین دا۔ اللہ اکبر کبیرہ۔ آقا دیاں کندیاں تے جدوں بیندے ہون گے، ویخ ویخ یار اصحاب کہندے ہون گے، زلفاں حضور دیاں سیرہ حسین دا، زلفاں حضور دیاں سیرہ حسین دا، ہونٹ میرے آقا دے نے تے چہرہ حسین دا۔ آئیے ذرا غور کیجئے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا تذکرہ کراں۔ آئیے جلاؤ العیون ملا باقر مجلسی دی اٹھائیے نا، میں 2-4 منٹ دے وچ جلاؤ العیون چ ملا باقر مجلسی لکھ دا ہے، اینا عراقیاں کوفیاں نے 18,000 خط لکھے ہے، کنوں بولو؟ حضرت، پھر بولو، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 18,000 خط تیری جلاؤ العیون دے اندر ملا باقر مجلسی لکھ دا ہے، اینا کوفیاں نے 18,000 خط لکھے ہے، اے کوفی خارجی نے جنہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ زہر دے کے شہید کیتا ہے۔ کیوں کیتا ہے حضرت حسن نے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال صلح کیتی ہے، تے میرے پیغمبر علیہ السلام نے جمعہ پڑھاندیاں کیا سی، اے جڑا میرا حسن بیٹا ہے یہ دو گروہاں دے عظیم گروہاں دے درمیان صلح دا سبب بنے گا۔ حضرت حسن نے اپنی خلافت تو دستبردار ہو کے 6 مہینے حضرت حسن دی خلافت رہی ہے، حضرت حسن اپنی خلافت تو دستبردار ہو کے جا کے بیعت جیڑی ہے شام دے اندر حضرت امیر معاویہ دے ہاتھ تے کر لئی، آپ ہی نہیں کی تھی، حضرت حسین نو کیا تو بھی بیعت امیر معاویہ دے ہاتھ تے کر۔ اس امیر معاویہ نو گالیاں دینا ہے جنہوں حسن تے حسین نے اپنا خلیفہ منے ہیں۔ تیری کتاب حیات القلوب چ لکھی ہے، ہائے تیری کتاب الارشاد چ لکھی ہے۔ تیریاں کتاباں دی گل کرنا، اپنیاں دی نہیں میں گل کرنا۔ حضرت حسن نو شہید کرنے والے کون نے؟ بولو دے صحیح۔ حضرت علی نو عبد الرحمن بن ملجم نے شہید کیتا، کون ہے؟ خارجی ہے، کوفی ہے۔ حضرت حسین نو خاتون دے نے اپنا سفیر بنا کے حضرت مسلم بن عقیل نو بھیجیا کوفے دے اندر، جاؤ حالات دا جائزہ لے کے تے تسی مینوں دسیا جے۔ مسلم بن عقیل آؤندے نے کوفے دے اندر، تیری الاحتجاج دے اندر علامہ طبرسی نے لکھیا ہے، تیری کتاب جلاؤ العیون چ ملا باقر مجلسی نے لکھیا ہے، اے دوویں حوالے میرے کول موجود نے، اگر کسے نو چاہی دے ہون تے میرے کو لے آجے، تے کسے ذاکر شیعہ نو جا کے وکھا دے آجے۔ میں جڑی گل کرنا چاہنا تیریاں کتاباں چ لکھیا ہے، حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نو انہاں کوفیاں نے شہید کر دیتا ہے۔ نعمان بن بشیر کوفے دا گورنل ہے، انہوں معزول کر کے تے عبید اللہ بن زیاد نو کوفے دا گورنل بنا دیتا ہے، تے نہ مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی۔ کسا کوتا مسلم بن عقیل نو جدوں انہاں نے شہید کیتا ہے، پہلے لیٹر لکھوا لیا، کوفیاں دی چلاکی ویکھو، پہلے انہاں لیٹر لکھوایا کہ حضرت حسین نو لیٹر لکھو جی، حالات کوفے دے بالکل سازگار نے، تسی آ جاؤ۔ حضرت مسلم بن عقیل کو لیٹر لے کے
قاصد کوفے چو مکے دی طرف تر پیندا ہے تے ادو کیڑا کوئی فون سی یا کوئی ساڈے کول موبائل سسٹم سی. ایک قاصد ٹریا مکے نو ادھروں مسلم بن عقیل نو انہاں شہید کر دیتا ہے. حضرت حسین مکے دے اندر نے تے جدوں لیٹر پہنچیا مسلم بن عقیل دا حضرت حسین چلن لگے نے تے حضرت عبداللہ بن عباس حضرت عبداللہ بن عمر حسین نو سینے نہ لا کے روندے نے حسین کوفے نہ جایا جے انہاں نے تیرے پائی حسن نہ کی کیتا ہے تیرے باپ علی نو انہاں نے شہید کیتا ہے تے حسن کوفے نہ جا کوفی لا یوفی نے. حضرت حسین آندے نے مسلم بن عقیل دا خط آ گیا ہے تے میں جانا ہی جانا ہے. 72 آدمیاں تے بچے عورتاں نے تے 72 آدمیاں دا قافلہ ہے. اے مکے چوں نکل پیندا ہے 8 محرم نو. کینوں 8 محرم. بہرحال مسئلہ ہے چلدے چلدے میدان کربلا چ پہنچ جاندے نے. راہ چوں خبراں مل جاندیاں نے کہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں ہن جانا چاہنا. حضرت مسلم بن عقیل دے بھائی آندے نے جناب اسی واپس نہیں جانا اسی اپنے بھائی مسلم بن عقیل دا بدلہ لینا. اسی اپنے خون دیاں ندیاں بہا دیاں گے بھرا دا بدلہ لین تو بغیر واپس بولو بولو واپس نہیں جانا. میدان کربلا دا کرب تے بلا دو لفظ نے مصیبتاں ہی مصیبتاں نے پریشانیاں ہی پریشانیاں نے تے دکھ ہی دکھ نے. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کربلا دے میدان دے اندر 70 شہید ہوئے نے. یہ ہن مولوی جڑا بڑا ماتم کردا ہے سینہ کو بھی کردا ہے سارا کچھ کردا ہے لیکن مینوں اے تے دسنا گل انصاف دی کر. 12 کتاباں دا حوالہ ہے میرے علامہ احسان علی ظہیر شہید نے اشیاء و اہل بیت دے اندر نقل کیتا ہے. 12 کتاباں نے میدان کربلا دے شہداء دا ذکر کرنا ہے. مینوں سب تو پہلے دس میدان کربلا چ جن نے سب تو پہلے جان دیتی ہے اے ابو بکر بن علی ہے پھر عمر بن علی عثمان بن علی. چوتھے نمبر تے جڑا شہید ہوندا ابو بکر بن حسن ہے عمر بن حسن عثمان بن حسن ہے. 7ویں نمبر تے جڑا شہید ہوندا ہے ابو بکر بن حسین ہے عمر بن حسین عثمان بن حسین ہے. اور شہداء کربلا دا ذکر کرنا ہے ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کردا؟ اج بھی جتھے حضرت حسین دی قبر ہے نا حضرت حسین دی قبر دے سجے کبے 2 قبراں نے. ایک قبر علی اصغر دی ہے تے ایک قبر یہ علی اصغر تے علی اکبر کون ہے؟ بولتے نہیں نام نہیں لیندا. علی اصغر تے علی اکبر یہ کون نے؟ ویکھ لے جتے نبی دا نواسا ستا ہے اوتھے بھی ابو بکر و عمر سجے کھبے ستے نے. جتے نواسے دا نانا ستا ہے اس روضے چ بھی ابو بکر و عمر نال ستے ہیں. اگر پیو دا تے اتھوں بھی ابو بکر عمر نو کڈ. علی اصغر علی اکبر ابو بکر اور حضرت بولو دے صحیح یار کی ہوئے امام حسین کہہ دو رضی اللہ تعالی کہہ دیو میدان کربلا دا تے اپنے بیٹے علی اصغر نو چکیا نکا جیا بچہ تے فرماندے نے اور کوفیو ساڈا تے قصور ہے پر اس بچے دا قصور کی ہے اینو تے پانی دے دیو. اے ظالما حضرت حسین نو بلان والے آپ خانوادہ حسین نو ذبح کرن والے آپ تے پٹن والے تے روڑ والے بھی تسی آپ. ہر رونا سچا ہوندا بولو. ویکھ لے میدان کربلا دا 70-72 لاشیں پے نے تے حضرت امام حسین نکل دے نے تے علی اصغر نو چکیا تے آندے نے اس بچے نو تے پانی دے دیو. ایک کوفی نے تیر ماریا علی اصغر دی حلق چ وجدا
تیر پٹیا خون دی تتیری نکلتی ہے تے آسمان وال میرا حسین منہ کر کے آندا ہے اللہ حسین دی آخری نشانی سی وہ بھی میں تیرے راج قربان کر دیتی ہے. 32 زخم تلواراں دے نے 33 زخم نیزیاں دے نے میرا حسین ڈگ پیندا ہے. اس کربلا دے میدان چ کوئی مرد بچیا ہے جدا نا زین العابدین ہے. اے علی بن حسین بن علی بن ابی طالب اے دا نام ہی علی ہے. ایک کوئی علی بچیا ہے جنوں زین العابدین کیا جاندا ہے تے اے بیمار نے تے سارے بیبیاں نو لے کے کوفے چ جاندے نے تے جدوں کوفے پہنچ دے نے اللہ اکبر کبیرہ تے ویندے نے کوفی جڑے نے وہ مکانہ دیاں چھتاں تے چڑھے نے تے روندے نے بیبیاں رو رہیاں نے تے بڑی کمال دی گل کردے نے. الاحتجاج دے اندر علامہ طبرسی لکھدا ہے جدوں یہ گل کردے نے تے امام زین العابدین دی آواز نہیں نکلدی آندے نے کوفے والے ہو تسی روندے ہو ان ہؤلاء یبکون علینا فمن قتلنا غیرہم. اور مینوں اے تے دسو رون والے تسی ہو تے میرے خان وادے نو ذبح کرن والا کون ہے؟ تساں نبی دے نواسے نو چٹھیاں لکھ کے بلایا, تساں دھوکا کیتا ہے, تساں کذب بیانی کیتی ہے, تساں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال دگا کیتا ہے. اللہ اکبر کبیرہ تے بار بار آندے نے اوے ظالموں تسی ایویں ہی روندے رہو ایویں ہی پٹ دے رہو. حضرت زینب حضرت حسین دی بہن تے کمال دی گل کردیاں نے آندیاں نے وے کوفیو مینوں ایک گل تے دسو نا. سیدہ زینب بنت علی کہندیاں نے آندیاں نے کوفیو تسی غدار ہو تسی فریبی ہو تسی مکار ہو. حضرت زینب کہندیاں نے تساں جگر گوشہ رسول نو شہید کر دیتا ہے, اہل بیت دا با پردہ عورتاں نو بے پردہ کر دیتا ہے, اپنی جلاؤ العیون کر لے. اس طرح سیدنا حسین دی صاحبزادی حضرت فاطمہ کہندیاں نے اوے کوفیو تسی مکرو فریب کیتا ہے, تساں حضرت نبی دے نواسے نو ذبح کیتا ہے. اللہ اکبر کبیرہ میرے بابے نو شہید کیتا ہے. الاحتجاج طبرسی دیئے صفحہ نمبر 157 تے آندیاں نے مخاطب کر کے اور تسی حسین نو بلان والے بھی تسی, چٹھیاں لکھن والے بھی تسی, اعتماد دعان والے بھی تسی تے حسین تے خان وادے نو ذبح کرن والے بھی تسی. حضرت زینب آندیاں نے قیامت تک تسی پٹ دے ہی رہو, تسی ہسو کم تے روو زیادہ. یہ جڑا پیٹدے نے نا روندے نے یہ حضرت زینب دی بد دعا ہے. کی دی بد دعا ہے بولو؟ حضرت زینب دی بد دعا ہے. حضرت حسین دا سر کٹ کے تھال چ پا کے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا جاندا ہے تے عبید اللہ بن زیاد حضرت انس آندے نے میں کول کھڑا. ادو حضرت انس دی عمر جیڑی ہے 80 سال ہے تے عبید اللہ بن زیاد حسین دے اینا ہوٹاں تے سوٹیاں ماردا ہے تے حضرت انس کہندے نے اوے عبید اللہ اینا ہوٹاں تے سوٹیاں نہ مار, اینا ہوٹاں نو آمینہ دلال چومدا رہیا ہے, اینا ہونٹاں نو نبی موج پا کے چوسیا کردا سی. اے حضرت حسین آمینہ دلال پیار کردا سی. او لوگو جنہیں جڑے میرے حسین دے قتل چ ملوث نے انہاں دی عبرت ناک موت آئی ہے تے میں کہنا چاہنا تھوڑی وسادت دے نال جڑے حسین دے قاتل نے انہاں تے لعنت ہے. اچھی بولو انہاں تے حسین دے قاتلاں تے حسن دے قاتلاں تے علی دے قاتل تے اینا ساریاں تے لعنت. پھر مینوں کہن دے عمر دے قاتلاں تے بھی حضرت عثمان دے قاتلاں تے بھی لعنت ہے, اور انشاءاللہ قیامت تک لعنتاں پیندیاں رہن گی. بابا انشاءاللہ قیامت تک لعنتاں پیندیاں رہن گیاں انشاءاللہ تعالی. کوئی بھی جڑا حضرت حسین دا قتل دے اندر ملوث ہے, کوئی مائی دا لال جڑا ہے وہ بچ نہیں سکدا. اے کربلا
اے کربلا کی سرزمین اس احسان کو نہ بھول، اے کربلا کی زمین اس احسان کو نہ بھول، تڑپی ہیں تجھ پہ لاشیں جگر کوشائے بطول، اسلام کے لہو سے تیری پیاس بجھ گئی، شراب کر گیا تجھ کو خون رگے رسول، کٹا کر گردنے دکھلا کے کربو بلا والے، کبھی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے۔